الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم ذوق نال شوق نال مرحومہ دے درجات دے بلندی دی خاطر حضور علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام الحمدللہ وقفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا شاہدا ومبشرا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب قال النبی صلی اللہ علیہ وسلم تحفۃ المؤمن الموت او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سید شباب اہل الجنہ صدق اللہ مولانا العظیم وصدق رسول النبی الکریم الامین نور ازلی دا جگ تے ظہور ہو گیا نور ازلی دا جگ تے ظہور ہو گیا بی بی آمنہ دا ویڑا نورو نور ازلی دا جگ تے ظہور ہو گیا بی بی آمنہ دا ویڑا نورو باب آدم تے ہوا آ مبارکاں دتیاں بی بی مریم میں آسیہ تے آئی ہاجرہ باب آدم تے ہوا آ مبارکاں دتیاں بی بی مریم میں آسیہ تے آئی ہاجرہ عرشاں تو نور دیاں او پالکیاں لتھیاں آیا سوہنا تے وقت سہور ہو گیا
بی بی آمنہ دا ویڑا نورو نور ہو گیا، بت ڈٹھے منہ دے بھر، بت ڈھٹھے منہ دے بھر، بت خانے مٹ گئے، او کافر آکھن یا ساڈے خدا پھٹ گئے۔ بت ڈٹھے منہ دے بھر، بت خانے مٹ گئے، کافر آکھن یا ساڈے خدا پھٹ گئے۔ فیل ابلیسی سارے ہی بن پھٹ گئے، غم بیت اللہ داوی دور ہو۔ بی بی آمنہ دا ویڑا نورو نور ہو گیا، بی بی آمنہ دا ویڑا نورو نور ہو گیا، نور ازلی دا جگ تے ظہور ہو گیا، بی بی آمنہ دا ویڑا نورو نور۔ مالک دی حمد و ثنا تو بعد اے پیر طریقت رہبر شریعت پیر سید رضا حسین شاہ گیلانی اے ساڈی محفل دا سنگار، اللہ انہاں دی عمر دراز فرماوے، اللہ ایو جے نیک لوگاں دا سایہ ساڈے سراں تے تا قیامت رکھے۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد، کیونکہ تمام تعریفاں دے لائق ذات میرے اللہ دی ذات، اساں جتنی حمد کریے، جتنی ثنا کریے، قیام وچ کریے، رکوع وچ عظمت بیان کریے، سجدے وچ اعلیٰ تسلیم کریے، یہ سب کچھ کم میں میرے مالک دی شان اس تو بھی زیادہ، سبحان اللہ، بڑے ہی شان والی ذات تے بڑی ہی کریم ذات میرے مالک دی، بڑی کریم ذات، بندے بندے نال پیار کریں دن، کسے لالچ وچ، کسے تمیج، تمے تے لالچ دے بغیر کوئی کسے دے نزدیک بھی آندا نہیں، تے اللہ فرماندا ہے بندہ، بندے تینوں سد دین یا تیرے نیڑے آندن کچھ لمن واسطے، تے میں تینوں سدینا کچھ دیون واسطے، کیونکہ مالک نو کمی تا ہے کوئی نہ، کوئی او دی بارگاہ جھکے تے باویں نہ جھکے، او کوئی ووٹا نال خدا تا نہ بنے، او تے ہے قدیم ذات جن دے اتے زوال ہی کوئی نہیں، کمال ہی کمال، کمال ہی کمال اس ذات دا، ہمیشہ رہن والی ذات۔ فرمایا مینوں تیرے نال تما نہیں، میں تا تینوں کچھ دیون کان سدینا، جو میرے بوئے تے جھکتا سہی، بس تو جھکدا ویسیں تے میریاں رحمتاں تیرے اتے وسدیاں ویسیں، جنہ نال دنیا سنگتا رکھیاں نہیں، مرن تو بعد ہر کوئی چھوڑ ویسیا، تے میں رب تینوں مرن تو بعد محترم کر چھوڑے سا، جدہ ساتھے موت آوینی ہے نا، اللہ فرمایا میں تو انہوں محترم کر چھوڑے نا، دشمنی تو آڈا احترام پہ کریں دیں، آدھن میاں لڑائیاں موک گئیں، بندہ مر گیا، لڑائیاں موک گئیں، اللہ فرمایا اساں تینوں کر چھوڑے نے محترم، لوگ تیرا احترام کریں دیں، نہیں تا لات ج رسا پاویں نہ آتے وہیں کے ٹوئیں سٹ گتے نہ، اللہ فرمایا نہیں بندہ میرا ہوئے، تے وقت کلمہ پڑھے میرے نبی دا، تے کلمہ پڑھن والے دا اندر کدی پلیت ہو سکدا
تے میرے نبی فرمایا جائے لا الہ الا اللہ پڑھ لیا او کدی مشرک ہو سکدا؟ مولویاں دی گلاں تے نہ نیرے گئے کرو، یہ تا شرک دیاں مشیناں لائی بیٹھن، انہاں نو چھوڑو تساں جائے پڑھ لیا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، یہ دی تھوڑی پاور ہے، یہ سارے جہان ایک پلڑے چ رکھ چھوڑے تے ایک چ لا الہ چ رکھیں، لا الہ دی شان وت بھی زیادہ، صدقے تے قربان ونجا۔ اللہ فرمایا موت آونی ہے تھے ٹائم اسا مقرر کر چھوڑے، آکھو ٹائم میں ایک گل کریندا پیاں تو اس تے غور کرے سو انشاءاللہ، جیڑا کوئی ڈر مر لئی ودیو موت دوئی موک ویسی انشاءاللہ، ڈر لئی تا ہر کوئی ودا ہے نا، ڈردا تو ہوئے دا بھئی مرنا ہے تے مرنا ضرور ہے، آکھو مرنا اوے بولو جنہ مرنا جڑے وچ کے پکے بیٹھے ہو نا بھائی، جنہ ویزے لائے ہو نا بھائی ایسا مرنا ہی کوئی مرنا آکھو چاہ۔ اللہ قرآن فرماتا ہے کہ خالق الموت والحیات، انہیں گل کہ موت نو کہیں کھل کیا تے حیات نو تے انسان نو اللہ کھل کیا۔ ہن میں یہ گزارش کرنی ہے جنہاں نو وہ کھل کے اس دی مخلوق ہے، انسان ہی کہیں دی مخلوق ہے، موت کہیں دی مخلوق ہے، اللہ دی حیات کہیں دی مخلوق ہے، اسے گل تے تھوڑا جیا غور کرنا ہے، تینوں ڈر بھی موقع ویسن ساریاں مخلوق کہیں چوں اشرف ہون دا تاج کہیں دے سر تے تو وڈا ہو تے چھوٹے ہیں تو ڈر دا ودا، تو وڈا ہے، موت چھوٹی مخلوق ہے، تو اشرف ہے، اشرف المخلوقات ہیں، تیرے سر تے رب نے تاج رکھیا ہے اشرف ہومن دا، فرشتے بھی شان والے نور تو بنے ہو، لیکن اللہ انہاں دے سر تے اشرف ہومن دا تاج نہیں رکھیا، اشرف ہومن دا تاج رکھیا ہے انسان دے سر تے رکھیا ہے، تے تو وڈی مخلوق ہو کے تے چھوٹیاں مخلوق کا تو ڈرنا، وڈے چھوٹے ہیں تو کدی ڈرے، ڈرے ہی نہ کر، موت ضرور آمنی ہے۔ اللہ رسول نو یاد رکھ، اللہ دی قسم ہے جلے تئی دیر موت دا پروانہ آمن لگ سی تینو اطلاع دیتی وئی سی، تینو صدیا وئی سی، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک، اللہ فرمایا اسا انہوں نے پیغام دے بھی جینے ہیں، وہاں کے پیغام دیندہ ہے فرشتہ، تیاری کرے نا سونا، تینو تیرا رب سڑیندہ ہے، جیڑے آدھے نا موئے تا موک گئے، وہ جدہ موک گئے رب کینو سڑیندہ ہے، جہندے چھ شائی کائی نہیں، انہوں سڑ کے رب کے کرنا نہیں۔ اللہ فرماتا ارجعی الی ربک، جہندے اتے اعتبار ہو بھی اسے کلوائیں تمانہ کرا لیں، ارجعی الی ربک، آتے نو تیرا رب سڑیندہ، جدہ رب سڑیندہ تے مرن والا تو ہو گیا ختم، تو سڑیندہ کئی نو تا کوئی شائی ہو جائی ہے نہ جائے نو رب سڑیندہ ہے، رب سدیندہ ہے، ارجعی الی ربک، اپنے رب دے کول آون، اپنے رب دے کول آون، تے کلمہ پڑھیا میرے محبوب دا، اس مالک دی حمد و ثنا تو بعد اس دے پیارے حبیب دلان دے طبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ، جڑا سا درود ابراہیمی پڑھنے ہیں نا، اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید، اس دیچ بڑے فائدے ہی لے، حضرت ابراہیم دی ذات تے بھی ہو گیا درود، تے حضرت ابراہیم دی بولو جو، تو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے بھی ہو گیا، تے حضور دی آل تے بھی ہو گیا، آل تے تھائی مکی کھلوتی ہے، ابراہیم دی آل میرے نبی دے بزرگ ہوئے، میرے نبی دے بزرگ حضرت ابراہیم علیہ السلام تو لائے کہ حضرت عبداللہ میرے نبی دے والد محترم تک یہ درود پیا پڑھیندہ، تو وہ جیڑا بندہ انہاں دے ایمان شک کریں دا بیٹھو بے انہوں آکھیا کر درود ابراہیمی پاڑی نہیں،
انہاں دے ایمان نے شک کرے نہ جیندے تو درود پڑھدا بیٹھا ابراہیم دی جڑی آل ہے او میرے نبی دے بزرگ ہیں میرے نبی دے وڈکن تے وقت میرے نبی دی آل درود ہے بھی ابراہیم اور ابراہیم دی آل تے اور میرے نبی دی ذات تے اور میرے نبی دی آل تے باقی متقیاں تے پرہیزگاراں تے سلام ہے درود ہور کسے تے بول ہاں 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 یہ گل میری ذہن وچ رکھیں ہاں یہ گل میری ذہن وچ رکھیں درود انہاں ہستیاں تے باقی کسے تے درود نو سلام جڑا متقیاں تے بھی ہے پرہیزگاراں تے بھی ہے نیکوکاراں تے بھی ہے صالحین تے بھی ہے سلام سارے تے ہے تے میرے نبی کے فرمایا جدا قبرستان ونجن بھاویں تیرے کوئی 100 سال دا ہی موت ہوئے آکھیں السلام علیکم یا اہل القبور بول آدھے ہو یا نہیں آدھے آدھے ہو نا قبرستان ون کے آدھے ہو معلوم ہویا تیرا میرا نبی ساڑھے مویاں دا اتنا خیر خواہ ہے تیرے میرے جڑے بزرگ ٹر گئے انہاں دا ہی ساڑھا نبی اتنا خیر خواہ ہے تے انہاں دے اتے بھی سلامتی دی دعا پیا منگوائیں دا آکھو السلام علیکم یا اہل القبور مسلمانوں اتنے احسان اللہ دے تے وقت اس دے نبی دے جے سانو رستہ بھی کھایا حضرت امیر عمر جائے نبی کریم دی بارگاہ چھت بن کے عرض کریں یا رسول اللہ اسا تو خدا نو جان دے ہی کوئی نہ سے یہ حضرت امیر عمر دے الفاظ ہیں اسا تو یا رسول اللہ خدا نو جان دے ہی نہ سے کوئی ہے وحدہ لا شریک یا نہیں تین دسے آتا پتہ لگ گا ہے تو حکم دے میں اسا تو سمندر چھال مار چھوڑنا عقیدہ اس نو آدھے ایمان اس نو آدھے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے اتنا یقین ہو چکا ہاؤ مکے دے لوگانو جو میرے نبی فرمایا اگر میں آکھا پہاڑی دے پرو فوجے تے ہووے ہی کوئی نہ مان لے شو انہاں کہ جے تین چاکھیا باویں نہ ہی ہووے انہیں گال ہائی نا یہ لے اتنی عقیدت بن گئی آئی انہاں لوگاں دی تے میرا نبی آکھیا چون میں انہوں چا سجدہ کرو عقیدت تا بنی کھلی آئی نہیں میرے نبی فرمایا نہیں سجدہ اس نو کرنا کیونکہ اے پیشانی کسے دے اگے جھوک سکدی نہیں جے جھوک سکدی ہے تا آکھو چاہ صرف میرے رب دی بارگاہ جھوک سکدی ہے جدا میرے نبی ہو بوہا بھی کھایا اللہ فرمایا محبوب وطنانو داسی چھوڑ توں قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ صرف نمازاں تے سجدے نال رب دے محبوب نہیں بن سکدے جے تائیں میرے یار دی غلامی دا پٹا پا کے نہ فرمایا یار آتا ہے بھی کھایا میرا بوا انہاں نو پتہ ہی کوئی نہ انہاں تے میرا بوا بھی کھایا تے میں چا بھی کھاونا انہاں نو تیرا بوا یہ تیرے بوئے تے نویشن تے میرے تے ہی نہ آسن تے رب دے دروازے تے اوہ پہنچ سکدا تے او دی عبادت قبول ہو سکدی ہے جن دے دل وچ محبت رسول ہووے آکھو چا محبت رسول کیوں نہ کریے محبت میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نماز دے وچ ایک دعا رکھی ربنا اغفر لی ولوالدی وللمومنین یوم یقوم الحساب اے جلے نمازی نماز دے وچ بیٹھا ہوندا نا قیام رکوع قوما جلسہ التحیات تے آ گیا التحیات اینڈ اس ٹائم انسان دے سارے اعضاء اس دی بارگاہ چ جھک گئے ہوندے اور انسان اپنی زبان نال آدھا بیٹھا ہوندا ہے التحیات للہ والصلوات والطیبات جتنی کہ قولی فعلی مالی عبادتاں او تیرے کو حد مکائی بیٹھا ہے حد مکائی بیٹھا ہے قیام ہی کر لیا سوں رکوع ہی کر لیا سوں سجدے ہی کر لیا سوں تے وط قیام کیتا سو وط رکوع کیتا سو وط سجدے ہی کر لے سو اس تو بعد تیات تے بیٹھا ہے اتھے اے جملے ہی ادا کر لے سو اس تو اگا میرے نبی یہ دعا رکھ چھوڑی
کیونکہ تو ہو گیا اس دی بارگاہ وچ پیش، تیرے اعضاء بھی سارے جھک گئے، تیری زبان بھی سو دی تعریفاں کر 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 تے اینڈ تے آ گئی ہے، ہن اتھاں ہی بیٹھیاں ماں پیو کان دعا منگ لا، اتھاں ہی بیٹھے ہاں، کہنو سلام دے سکتے ہو نماز وچ؟ کوئی آوے السلام علیکم تو نماز پڑھ دے کلو وعلیکم السلام بھائی، نا نا نا، کوئی آ ونجے او دی تعظیم نہیں کر سکتے نماز دے وچ، کہنو جواب نہیں دے سکتے، انجے گل ہے کیوں جن دی بارگاہ وچ ہو اس تو وڈی ذات ہے کوئی نہ، ادھر منہ پھیر نہیں سکتے، مخلوق تو منہ پھیر سکتے ہو، او دی بارگاہ وچ منہ نہیں پھیر سکتے، ہن ایڈی مخصوص تے خاص عبادت دے وچ تو بیٹھا ہے تیات تے آدھا بیٹھا ربنا اغفر لی، مینوں بخش دے، گل اتھاں ہی نہیں، عرض کیتی مالک ربنا اغفر لی مینوں بخش دے، ولی والدیا میرے ماں پیو نو بخش دے، گل اتھاں ہی نہیں مکدی، وللمومنین مومناں نو بخش دے، کیڑے مومن؟ فرمایا یوم یقوم الحساب، ایڈا عمل اللہ رسول نو پسند آئی، میرا نبی چاہتا ہے مومن اپنے ماں پیو کان 5 ٹائم دعائیں منگے، تو کہ ثبوت گلیندہ ودا جی ثبوت لبھے تا کریے، ہون کیا آگے ہون جڑے جی میلاد دا ثبوت ہوئے، او نبی دی آمد تے ثبوت ودا منگنا ہے، نبی دی آمد اے آپ ہی فضول ہیں، نبی دی آمد اللہ دی قسم چاہ کے آنا، تو آڈے سجنہ دی کوئی تعریف کرے، دل ٹھرسی کے کوئی نہ ٹھردا نا، خوش ہو سو کے کوئی نہ، او تے جڑا اللہ دے محبوب دا ذکر پیا کریں دا ہوئے، اللہ تا کائنات وچ اللہ دی قسم ہے اپنے محبوب دا صدقہ اتنی بخشش وننی ہے، اساں جے کمینے گناہگار جڑے دیاڑے قیامت دے اساں حساب دے ونی چوتا کچھ نہیں، اللہ دے ولی فرمان دیں عدل کریں تے تھر تھر کمبل، اچیاں شانہ والے ہو، تے فضل کریں تا بخشے جاویں، میں ورگے منہ کالے ہو، اللہ قرآن نے فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، اللہ فرمایا محبوبہ انہوں آگ چھوڑو جدا اللہ دا فضل ہوئے، کہیں دا فضل ہوئے، اے تینوں پانی پاک نہ کر سکدا، پانی متا بلیا ودوں میں پانی اچ بڑے ہم تے نالیا تے پاک ہو گئی ہم نہیں، یہ پانی پاک کریں دا کتا نارج کھلارا صبح کاٹا میں پاک ہویا کھلوسی نہیں ہوندا، پانی پاک نہیں کریں دا اللہ دا فضل پاک کریں دائی، اللہ دا فضل پاک کریں دائی، اندر مسلمان دا پاک ہے، کیوں پاک ہے؟ اللہ دا فضل ہے، اللہ دی رحمت ہے، اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے، صدقے تے قربان جاواں، انسان تے اللہ کرم فرمایا، میرے نبی نو اے ادا پسند آئی، میرے مالک بھی منع کوئی نہیں کیتا، میرے مالک بھی منع
نہیں کیتا معلوم ہویا ماں پیو کان دعا منگنی اللہ نو ہی پسند ہے اللہ دے رسول نو بھی پسند ہے جے مولیاں نو نہیں پسند تو کے کرنا جلے انہوں نے پسند ہے اے ابراہیم دعا منگی آئی تو 4000 سال پہلے تے اللہ انہوں صحیح فطری اترے حضرت ابراہیم تے پیچھے اتر دے رہے والتوراۃ زبور انجیل آئیے آخر تے قرآن آیا یہ جو فضول آئی تا اللہ دا بیان کر کے چھوڑ دے ویا ایدے لائے کیا منڈا کے مقصدہ فرمایا تساں پیارے ہو کیونکہ تساں میرے یار دے امتی ہو اکھن میرے یار دے امتی ہو کے کرائیں مالک فرمایا دل وچ میری یاد رکھو عارفاں دے سلطان فرما دل آپ فرما نے جڑا سا آندا پئی خالی نہ ونجن دے آوے تاوی یار دا ذکر ہوئے جاوے تاوی یار دا ذکر ہوئے اے جڑا موقع چلدا پیا سادا او کوئی زور نہیں لگدا آوے تاوی مالک دا ذکر جاوے تاوی مالک دا ذکر آپ فرمایا سینے دے وچو مقام ہے کہنا یا گل مرشد سمجھائی ایو ساجو آوے جاوے اور نیوں شائے او کائی اگا کے فرمایا اسے نو اسم العظم داخل وڈا نا کہندا بولو چاہ وڈا نا میرے اللہ دا اللہ ہو اللہ ہو اللہ ہو جدا بندہ کرن لگ ونجے اللہ دی قسم ہے ایک کو ٹائم آندا ہے زبان روک بھی لے تے دل اللہ ہو کریندا رہ ویندا ہے کہ حافظ ایو جائی دنیا تو گزرے نہیں جڑے ان قرآن دی تلاوت کریندے ہیں جدا انہاں نو ونجنا پویا طہارت واسطے وہ اپنی زبانہ دنداں تلے دے لیندیاں جو زبان قرآن پڑھن تو رک دی نائی او قرآن پڑھن تو نائی رک دی جڑا زبان نال اللہ دا ذکر کرے او دل کی میں رکے فرمایا اسے نو اسم العظم داخل ایوئی بھیدو الہی ہو ایئی موت حیاتیو حضرت باہو ایوئی سر الہی ہو تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ سلطانیہ قربان جاواں اے والدہ دے محترمہ دی ختم پاک دی محفل عظیم ماں دا ذکر کریے جن دی جھولیے چاونا لا نبیاں دا سردار آیا ماں بھی شان والی پتر بھی شان والا ماں مکے چائی پورے مکے چمن آیا میرا نبی آیا بہار آئی آخو میرا نبی آیا تے
میرا نبی آیا تے بہار آئی. حضرت حلیمہ، کیونکہ ٹائم مختصر ہے، حضرت حلیمہ آ گئی مکے دے وچ، بال کوئی نہیں ملیا، کعبے دے کول بہ گئی تے کعبہ اللہ دا گھر ہی، پوری کائنات تے اس گھر جیا گھر. آہا صدقے ونجا انج ویکھنا پوندا کعبے، انج ویکھ کے جیڑا کچھ منگے اس لے دین دئی، دیر بھی کائی نو. حلیمہ بیٹھی روندی بیٹھی ہے، میرے حضور دے دادا آ گئے حضرت عبد المطلب. پوچھا مائی کیوں رونی؟ جنہیں سہیں بال کوئی نہیں ملیا. اچھا یتیم لینا ہی تو میرا پوترا موجود ہے، ونج ویکھ. حلیمہ دی میں گھر ونج بڑی ہوں، مینوں آمنہ مل گئی. میں پوچھا آمنہ تیرا پوترے جنے ہاں نا کہوے، جنے نام محمد صلی اللہ. حلیمہ دی میرے وجود انہیں ساکت ہو گیا تو رک گئی. میں کہ محمد آمنہ آپ رکھے ہی نا، ادھی نہیں دادے رکھے. اچھا دادا کے کریں دا جنے کعبے دا متولی ہے، مکے دا سردار ہے، طواف پیا کریں دا تے رو کے عرض کی دیو سے مالک ساڑیاں پیڑیاں گزر گئیاں، تیرے گھر دی نوکری کرے دیا. مالک میرے پتر عبداللہ دے گھر خوشی ہے، مینوں عبداللہ دی نشانی دے. عاطف غیب دی آواز ہے عبد المطلب تینوں پوترا دے سان نہ رکھے محمد. تا میں آنا سانو سارے آناواں چوں سرکار دا نا سونا، سانو سارے آناواں چوں سرکار دا نا سونا، اتے سارے شہراں چوں سونے دا گراں سونا. نا حضرت ابراہیم دا بھی سونا، اسماعیل دا بھی سونا، اسحاق علیہ السلام دا بھی سونا، حضرت یعقوب علیہ السلام دا بھی سونا، یوسف علیہ السلام دا بھی سونا، پر سانو سارے ناواں چوں سرکار دا نا سونا. کم کوئی ڈلا کیتی بیٹھی ہو میرے خیال ہے، تسا میرے خیال ہے آتے ہو بھائی آپ پہ جڑا کچھ کرے سن مولوی دی ذمہ ساری شاید لگ گئی. سبحان چلو حیدری ہو گیا جی، ٹھیک ہو گیا. کرنٹ لئی وے نا اے سی نو تو ٹھڈی آواز دیندا تے جے ہیٹر نو چلاؤ تو حضرت علی دا نا انجے نا لہیوے تے مومن دا دل تھرن لگ ہوئے تے جڑا منافق ہوئے او جو میں ہیٹر ہوئے مومن انجے ایسی ریت چلن لگ ہوئے. کیونکہ جتنے ولیاں دے دیوے بلدے پہن سارے نو فیض دیون والا مرشد علی ہے. یہ سارے قطرے نہیں سمندر علی ہے. یہ زندگی ہی سوچ لیں جتنی عبادت کر لیں جے تیں علی نال پیار نال کرے سے ولایت دی مہر کدی تیرے اتے لگ سکدی وی نہیں. باویں مصلی تے مر ویں تے باویں کعبے چ مر ویں، باویں مصلی تے ہی مر ویں، علی دی مہر لگنی ہے تے تاں تے جتنے ولی ہیں سارے تے میرے مرشد دی مہر لگی ہوئی. ولایت دا تاج میرے نبی معراج تو ہٹ کے پوا دئی علی نو. سانو سارے ناواں چوں
سرکار دا نا سونا اولاداں کان کریندا ودا بڑیاں سنگتاں بنائیندا ودا جلے سا مکڑن قبر تائیں پڑا تے ود پیچھے پھیر آئی کہیں مارنا آکھو جا ہن ٹائم ہی کوئی نہیں بندے کولو تساں آکھو تے باویں نہ آکھو اتنا وقت ہی کوئی نہیں بھئی ادھر قبرستان ونجن وائیاں دی کرن پیٹ پالن منگائی ہے بھئی یہ قبران لے در بھائی دے رہے کہیں ونجن آئی وقت معاشر دا میدان آونے اس لئے سارے رشتے تروٹ ونے نہ بہنا نہ بیرا نہ ماں نہ پیو کہیں نیڑے تے اتوں گرمی اومنی ہے سوے نیزے تے سورج زمین تانبے دی ہو گئی اسی گرمی دی وجہ تو تے کے اومنا ہے معاشر دی حرارت وچ سرکار نے آونا ہے ساڈے سرے اتے کر دے سی کملی دیو چھاں سونا سانو ساریاں ناواں جوں سرکار دا نا سونا حلیمہ دیئے نا تا سونا ہے ویکھاں تا صحیح جندہ ایڈا سونا نا ہے آپ کے ایڈا سونا ہے آدھی پی گئے جنہیں نظر پائیں تے ڈٹھم تے کیتا دیدارے تے رکھیا سینے تے ہاتھے تے حضور پائن مسکرا میں تے چایا تے جو سینے نال لایا نا باجی میں ایسی چال ویندے انہیں ٹھار گئی اپنے آپ نو آدھی کھلوتیاں حلیمہ کائشہ دیونی تے باویں کدی نہ دیونی آئے بچہ ضرور لائے ونے میرے نبی دی ماں آئی اسا کیا حلیمہ اے ہے یتیم اسا کیا سائیں کائی ضرورتی کا شادی نہیں تے اگو میرے نبی دی ماں فرمایا حلیمہ اے تیرے گھر گیا نا تینو لگ رنگ ویسے حلیمہ دی میں چاہیا میں طیفے چاہ گئی کتھے آ گئی ہاں میں زیادہ لمبے نہیں کریں گا کیونکہ میرے محترم دوست قاری بشیر احمد ساکی صاحب بھی تشریف فرمائیں میرے محترم بھی تشریف فرمائیں اس واسطے میں یہ اختصار یہ دو چار لفظ ہیں حلیمہ لائے تے گھر آ گئی جدہ گھر آئی اگی حلیمہ تے غربت آئی چادر تے ٹاکیاں لگی ہوئیاں ڈاچی ٹور نہ سگے جو پٹھے لبدے تا ٹورے نہ ڈاچی غربتی آئی جدہ حضور نو لائے کے گھر آئی تے ہر شاج پئیاں نہ برکتاں 8-10 دیاڑے ہو گئے حلیمہ کہیں دے گاری نہ گئی ساریاں دائیاں آکھیا کمالے ایک تا ساری رات دیوا بلین دی پتہ نہیں کوئی خزانہ تھے آگیا تے ساڑے کو لوگی کاشا دے لائے لائیں دی ہون دین دی لائیں دی اسا منیا آتا دین دی ہے جدے ساڑے کو لائیں دی نہیں وجہ کی ہو وہ مشورہ بیٹھے کریں دین اتو ایک دائی وڈیری آگئے اسا کیا میں کچھ پتا کار آئی نہ کہ او کی اسا کیا آیا ہے کلال سادیا دے گھر آیا ہے کلال سادیا دے گھر ویکھن تا چلیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آیا ہے کلال سادیا دے گھر ویکھن تا چلیے آؤ میرے نال سادیا دے گھر ویکھن تا چلیے انہاں کیا سنے اسا کیا سنے آئے حسداتے دن چڑھ جاندہ ہے انگلی ہلاوے تاؤ چاننو ہلاندہ ہے سنے آئے حسداتے دن چڑھ جاندہ ہے انگلی ہلاوے تاؤ چاننو ہلاندہ ہے ایسا با کمال سادیا دے گھر ویکھن تا چلی انہاں کہ سائیوں تا دیوائی ساری رات بلین دی اسا کہ گال سنو میری ہون تاؤ سنے آئے ہون تاؤ
پیسے بھی نہیں گال دی پتہ کرو ہون تاؤ ڈیوا بھی نہیں بال اگر اپنی قبر روشن کرنی ہے میرے نبی تے درود پڑھدا رہو اللہ دی قسم ہے جیڑا نبی دی ذات تے درود پڑھے او دا چہرہ بھی روشن ہوندائی او دی قبر بھی روشن ہے او دا معاشر دا میدان ہے سنے آئے ہون تاؤ پیسے بھی نہیں گال دی پتہ کرو ہون تاؤ ڈیوا بھی نہیں بال دی ایسا با کمال سادیا دے گھر ویکن تا چلیے اللہ تبارک و تعالی میرے چند اقتصابات اور مقدس مہینہ حضور دی آمد دا میرے نبی دی ماں دی عزت عظمت دا صدقہ دائی حلیمہ دے شان دا صدقہ اللہ مرحومہ دے درجات بلند کرے اللہ اس دی قبر نو حد نگاہ تک وسیع فرماوے اللہ تعالیٰ اس دی اولاد نو اچھے عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ تبارک و تعالیٰ اس نو میری سین دی چادر دا سایہ نصیب فرماوے وما علینا الا البلاغ جزاک اللہ